میرے پاک نبی دی بارگاہ دے وچ حضور دے ایک صحابی حاضر ہو جائے جنہاں نام حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ. آپ آئے تھے، آپ نے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال فرمایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رب کعبہ نے سب تو پہلے کیڑی چیز نو پیدا کیتا؟ کیڑی چیز نو؟ میرے تے تیرے محبوب کریم علیہ السلام نے فرمایا، اے جابر، ان اللہ تعالی خلق قبل الاشیاء، سب تو پہلے، ہر چیز تو پہلے میں محمد دے نور نو پیدا فرمایا. اللہ نے اپنے نور دے وچوں میں محمد دے نور نو پیدا فرمایا. تے جابر رضی اللہ تعالیٰ عنہ نو اس چیز دا پتہ ہا. آپ فرماندے نے کہ نور محمدی، آپ بھی اس چیز دے ہوتے، اس گل دے ہوتے دلالت کرتے نے. آپ فرماندے نے کہ لوگوں، میں اس گل دے ہوتے دلالت کردا کہ فرمایا کہ میرے پاک نبی دا نور باب آدم دی تخلیق تو بھی 14,000 سال پہلے موجود ہا. 14,000 سال پہلے موجود ہا. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اول ما خلق اللہ نوری، سب تو پہلے میرا نور. اول ما خلق اللہ نوری، فرمایا کہ ہر چیز تو پہلے میں محمد رسول اللہ دا نور رب نے بڑھا. سبحان اللہ. نور تو گل چلی. اے نور باب آدم دی پشتی چاہیا، باب آدم دی پشتوں حضرت شیش علی نبی جینا علیہ السلام آپ دی پشتی چاہیا. اس تو ٹردے ہویا حضرت صالحہ آپ دی پشتی چاہیا. حضرت حود علی نبی جینا علیہ السلام آپ دی پشتی چاہیا. اے نور منتقل ہوندہ رہا، منتقلی اس نور دی ہو دی رہی، حتیٰ کہ میرے پاک نبی دے دادا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ نو آپ دی مبارک پشتی جو منتقل ہویا. پھر میرے پاک نبی دے بابا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو آپ دے مبارک پشت دے اندر اے نور منتقل ہویا. حضرت عبداللہ دی پشت دے وچوں سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ دے جسم مبارک جسم اطہر دے اندر اے نور جدو منتقل ہویا نا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آدھی اما جان فرمانے نے کہ پہلا مہینہ جدو اے نور منتقل ہوندہ میرے تکر آیا. فرمایا پہلا مہینہ آیا تے باب آدم تشریف لے آئے میرے کوئی پہلے مہینے دے اندر. فرمایا پہلے مہینے دے اندر باب آدم تشریف لے آئے اور آکے تے میں نے مبارک بادی دیتی. فرمایا کہ اے آمینہ تینو مبارک ہوئے کہ تو رسولہ دے نبی دی ماں بڑھنا لی. تمام انبیاء دے رسولہ دی، فرمایا تمام انبیاء دی بچو انبیاء افضل الانبیاء دی ماں بڑھنا لی. فرمایا دوجہ مہینہ چڑھے تے ایک پھر اور پیغمبر تشریف لے آئے. فرمایا انہیں مبارک باد دیتی. فرمایا تیسرا مہینہ چڑھیا اور پیغمبر تشریف لے آئے، انہیں میرے مبارک باد دیتی. فرمایا چوتھا مہینہ آیا پھر مبارک بادی آئی. قربان جاوہ اے آمنہ تیرے مقام تو. سیدہ آمنہ پاک فرمانے نے کہ لوگوں اجے حضور میرے شکم اطہر دے اندر نہیں سی تشریف لے آئے. فرمایا کنویں تو پانی بھرن جاندی سان تے ڈول میری رسی جڑی ہے لمبی ہو جاندی سی. تے جدو نبی پاک دا نور مقدس میرے شکم اطہر دے اندر آیا نا تے او جڑا ڈول اگے زیادہ لمکانا پہ جاندہ سی. فرمایا ادھو او ڈول میں نے لمکانا نہیں پیا بلکہ پانی میرے قدمہ چاہے. چاہے تے قدمہ چاہ آکے تے میں سوال کیتا پانی کو لائے. پانی آج خیر ہے، آج کوئی نمی گل ہے کاٹی توجہ ہوئے تے میں اس گل نو مزید بڑا ہوں. اللہ اللہ ایمان والے سیدہ کائنات سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ فرمودی نے پہلا مہینہ باب آدم قد آور شخصیت. فرمایا نورانی چہرہ. فرمایا میرے کو تشریف لے آئے آکے مبارک بادی دیتی. اے آمنہ تینوں مبارک ہوئے. فرمایا تو کون
سوال فرمایا باب آدم نے فرمایا آپ نے فرمایا اے آمنہ میں ابو البشر باب آدم فرمایا میں نسل انسانیت دا باب آدم علیہ نبی جنہ علیہ السلام اے آمنہ تینو مبارک ہوئے تیرے شکم عطر دے اندر کوئی عام نہیں بلکہ تمام رسولہ دا نبی بن کے پیا ہوتا ہے فرمایا دوجا مہینہ آیا میرے کو تشریف انبیاء لے کے آئے انبیاء پیغمبر لے کے آئے انہوں میں مبارک باد دیتی فرمایا تیجا مہینہ آیا تیجے مہینے میں مبارک باد ملی چوتھا مہینہ آیا چوتھا مہینہ اس چوتھے مہینے دے اندر بھی مبارک باد ملی فرمایا لوگوں پنجواں مہینہ آیا میرے کو مبارک باد ہے چھواں مہینہ ستواں مہینہ آیا آٹھواں مہینہ جدو نواں مہینہ آیا حضرت عیسیٰ روح اللہ میرے کو تشریف لے آئے آپ نے آ کے میرے مبارک باد دیتی اے آمنہ تینوں مبارک ہوئے میں سوال کی دامن والیا ذرا ایتا دستو کون ہے کیویں آئے آپ نے فرمایا حضرت عیسیٰ روح اللہ جواب پہ دے اے آمنہ تینوں مبارک ہوئے تینوں مبارک ہوئے تو محمد الرسول اللہ دی ماں پڑھن والی نعرہ تکبیر سیدہ آمنہ سلام اللہ علیہ آپ فرمانے لوگوں او قوے علی گل فرمایا آپ فرمانے نے پہلے جدو جاندی سا ڈول رسی لمکانی پہ جاندی سی پانی بڑا مشکل آ جاندہ سی فرمایا جدو اے نور میرے وچ منتقل ہویا شکم عطر دے اندر آیا آپ فرمانے نے لوگوں رسی لمبی نہیں کرنی پئی بلکہ پانی قدمہ بھی چایا میں کہا پانی دینال مخاطب ہو گئے فرمایا اے پانی اگے بھی میں آمنہ کے سلام میں اگے بھی میں آمنہ سلام اللہ علیہ پانی بھرنا واسطے ہونیا لیکن پانی میں نو رسی لمبی کرنی پہ جان دیئے آج کوئی نبی کر لے پانی آپے ابالے پیا لے دے آپے بار پیا دے اپنے تو آپے بار پیا ہوں دے